الحمدللہ الذی لم یزل عالما قدیرا حیا قیوما سمیعا بصیرا الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم آمنت بالله صدق الله العظيم محبت کے یوں جس نے دریا بہائے محبت کے یوں جس نے دریا بہائے دل ان کا بھی چھینا جو سر لینے آئے محبت کے یوں جس نے دریا بہائے دل ان کا بھی چھینا جو سر لینے آئے یوں بندہ نوازی کے جوہر لٹائے کہ خود کھا کے جو اور جواہر لٹائے خوشی اپنی غیروں کے غم میں بھلا دی دیا درد جس نے اسے بھی دعا دی ہر قسم دی تعریف کبریائی بڑھائی وحدائی اقدائی اللہ سبحانہ وتعالی دی بابرکت ذات واسطے خاص انگنت لا تعداد درود و سلام آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال جگہ دے پیر بدر منیر شیمہ دے بیر میرے اور تساں دے پیر و مرشد
جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی اس دنیا دی سرزمین تے ہر بندہ محبت دا پیار دا دعویٰ کردا ہے، لیکن کسی دی محبت کسی دے حسن نو ویکھ کے، کسی دی محبت کسی دی گاڑی نو ویکھ کے، کوئی محبت کردا ہے اے پنڈ دا نمبردار ہے کسی موقع کم آئے گا، اور کوئی محبت کردا ہے اے گاڑیاں والا، کوٹھیاں والا، بنگلیاں والا، کسی نہ کسی مقصد واسطے کوئی بندہ کسی دے نال محبت کردا ہے۔ جدو مقصد پورا نہ ہوئے ادو محبتاں پھکیاں پہ جاندیاں نے، ادو محبت دے دعوے دار رستے اندر چھوڑ کے نکل جاندے۔ دنیا دیاں محبتاں ہون گیاں مفاد واسطے، دنیا دیاں محبتاں ہون گیاں دولتاں واسطے، لیکن آج دے خطبہ جمعہ دے اندر میں اپنے محسن و مربی چودھری جوید اقبال صاحب دی دعوت تو انہوں اے پیغام دینا چاہنا کہ رب دی سرزمین تے ایک ایسی عظیم ہستی بھی آئی ہے کہ جن نے اپنی امت دے نال بے لوث محبت کیتی ہے، بے لوث پیار کیتا ہے، اور امت دی محبت اندر ایتھوں تک کہ اس عظیم ہستی نو امت دی محبت دے اندر طیف دیاں وادیاں دے اندر پتھر برسائے گئے، اس عظیم ہستی نو امت دے پیار اندر مکیوں کٹ دیتا گیا، اس عظیم ہستی نو 2.5-3 سال شیب ابی طالب اندر امت دی محبت دی وجہ تو قید کر دیتا گیا۔ اس نبی دی محبت ویکھنا، پیار ویکھنا، آج دے خطبہ جمعہ دی اندر کہ نبی پاک اپنی امت نال کنا کو پیار کر دے نے، نبی پاک اپنی امت نال کنی کو محبت کر دے نے، نبی پاک دا امت نال پیار، اس حوالے دے نال گفتگو کرانگا۔ دعا کرو اللہ تعالیٰ منو سیمانیہ دے اندر حق سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے۔ اللہ تعالیٰ نے قرآن مجید دے اندر نبی پاک علیہ السلام دا امت دے نال پیار ذکر فرمایا ہے۔ آئیے اللہ دا قرآن پڑھیے تاکہ ایمان تازہ ہوئے۔ توجہ کرنا، غور کرنا، میرے اور تسعد محبوب پیغمبر جناب محمد اچھی کو صلی اللہ علیہ وسلم، میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرن والیا امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرن والیا دیوانیاں پروانیاں توجہ کرنا۔ مولا کائنات فرماندے نے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء حبیب کبریاء والی بطہا بدر الدجا شمس الضحیٰ خیر الورا جناب محمد رسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک دا نام آوے گج وج کے درود پڑھیا کر ہو جدو کریے ذکر محمد دا دل نو سرور آ جاندا ہے ہو جدو کریے ذکر محمد دا دل نو سرور آ جاندا ہے جس دل وچ پیار محمد دا اس دل وچ نور آ جاندا ہے جدو کریے ذکر محمد دا محفل نو سرور آ جاندا ہے میں تور دی عظمت مندا ہاں میں تور دی عظمت مندا ہاں پر وکھری شان مدینے دی میں تور دی عظمت مندا ہاں پر وکھری شان مدینے دی جدو تریے شہر مدینے دے ہر قدم تے دور آ جاندا ہے او جدو کریے ذکر محمد دا محفل نو سرور آ جاندا ہے جناب محمد میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرن والے آؤ مولا کائنات فرماندے نے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم مولا کائنات فرماندے نے او دنیا کائنات دے لوگو اساں تواڈے اندر اپنا رسول بھیجے آوے تواڈے اندروں تواڈیاں جاناں دے اندروں مولا کائنات فرماندے نے عزیز علیہ ما عنتم جڑا رسول اساں بھیجے آوے او دیتے امت دی مشکل گراں گزر دیئے امت دی پریشانی گراں گزر دیئے حریص علیہ ما حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم مولا کائنات فرماندے نے او نبی اپنے امت دے بارے بڑا حریص ہے نبی پاک علیہ السلام نال پیار کرن والے آؤ نبی پاک دا امت دے نال پیار قرآن دا دوسرا مقام اللہ فرماندے نے وما ارسلناک الا رحمتا للعالمین مولا کائنات فرماندے نے میرا نبی دنیا والیاں واسطے رحمت للعالمین بن کے آیا ہے نبی پاک نال پیار کرن والے میرا نبی اپنے لئی رحمت بن کے آیا بیگانیاں لئی رحمت بن کے آیا بچیاں لئی رحمت بن کے آیا بوڑھیاں لئی رحمت بن کے آیا جواناں لئی رحمت بن کے آیا میرا پیغمبر ماڑیاں لئی رحمت بن کے آیا تگڑیاں لئی رحمت بن کے آیا درندیاں واسطے رحمت بن کے آیا پرندیاں واسطے رحمت بن کے آیا حیواناں واسطے رحمت بن کے آیا جانوراں واسطے رحمت بن کے آیا نبی پاک نال پیار کرن والے مولا کائنات فرماندے نے میرا نبی سارے جہاناں واسطے رحمت بن کے آیا قرآن دا تیسرا مقام اللہ فرماندے نے فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ اللہ فرماندے نے میرا نبی
اپنی امت واسطے رحمت بن کے آیا، نرم دل بن کے آیا، رحم دل بن کے آیا، نبی پاک نال پیار کرن والے آ، میرا نبی میرے تیرے نال کنا پیار کر دے، امتیا ویکھ نبی پاک دی محبت، ویکھ میرے نبی دا پیار، نبی پاک نال پیار کرن والے آ، چک عبداللہ دی عباسیہ منڈی مدرسہ نال تعلق رکھن والے آ، میں کہا کرنا ماں اونا پیار تے ماں اپنے پتر نال نہیں کر دی جنہ پیار نبی پاک اپنی امت نال کر دینے، اونا پیار باپ اپنی اولاد نال نہیں کردہ جنہ پیار نبی پاک میرے تیرے نال کر دینے، اونا پیار بھائی بھائیاں نال نہیں کر دے جنہ پیار نبی پاک اپنی امت نال کر دینے، اونا پیار رشتہ دار نال نہیں کر دے جنہ پیار نبی پاک میرے تیرے نال کر دینے۔ او نوجوانوں بزرگوں دنیا دے اندر کوئی تیرے نال پیار کردہ ہوئے گا، تیریاں کوٹھیاں بے کے کوئی تیرے نال پیار کردہ ہوئے گا، تیری گڈی بے کے کوئی تیرے نال پیار کردہ ہوئے گا، تیریاں گڈیاں تے کوٹھیاں بے کے کوئی تیرے نال پیار کردہ ہوئے گا، تیرا حسن بے کے کوئی تیرے نال پیار کردہ ہوئے گا، تیری پرسنیلٹی بے کے، لیکن میرا نبی بے لوث اپنی امت نال پیار کر دے، بے لوث اپنی امت نال محبت کر دے۔ امتیہ توجہ کرنا، نبی پاک تشریف فرمانے حدیث پاک اندر لکھے آوے قربانی دا موقع آیا، خوشی دا موقع آیا۔ او نوجوانوں ساڑھے معاشرے دی اندر اگر کوئی بندہ کسے عہدے تے پہنچ جاوے، کسے گدی تے پہنچ جاوے، کسے محکمے دی اندر آفیسر لگ جاوے، ہوتے خوشیاں تے دور رہ گئیاں نے، تے اپنی انو ویسے ہی بھلا دیندہ ہے، ویسے ہی اپنی انال بائی کاٹ کر دیندہ ہے۔ تے میرے نبی نے خوشی دے موقع تے بھی اپنی امت نو نہیں بھلایا، خوشی دے موقع تے بھی میں نو تینو نہیں چھڑیا۔ نبی پاک تشریف فرمانے قربانی دا موقع آیا وے، دو مینڈے میرے مصطفیٰ کو لے آئے نے، آقا علیہ السلام نے ایک مینڈے نو لٹایا وے، تے میرے پیغمبر او دے گلے تے چھری چلان لگے نے، آقا فرماندے نے بسم اللہ اللہ اکبر، بسم اللہ اللہ اکبر۔ جدو تم بازی باؤ گیا وے، آقا فرماندے نے میری یارو اے قربانی میں محمد دی طرف ہو گئے، اے جانور میں محمد دی طرف ہو گئے۔ تے نبی پاک نے دوسرا مینڈا انہوں ذبح کیتا وے، اوہ گناہگار امتیا، اوہ سیاہکار امتیا، تو تے خوشی اندر آکے اپنے نبی نو ہی بھلا دینا ہے، تو تے خوشی اندر آکے چاند ٹکے کی آگئے نے، چاند پیسے کی آگئے نے، زمینہ تینوں کی مل گئیاں نے، مربع کی مل گئے نے، بھلا دیتا ہی میرے نبی دی محبت نو۔ نبی پاک نے اس مینڈے نو ذبح کیتا وے، آقا فرما دینے او میری یارو اے قربانی میری امت دے طرف ہو گئے، اے قربانی میرے غریب امتیاں دی طرف ہو گئے، اے قربانی میں اپنی امت دی طرف ہو کر رہا، او میرے امتی جڑے بڑے غریب نے، بڑے کمزور نے، بڑے ماڑے نے، جڑے قربانی نہیں کر سکتے، اے قربانی میں اپنی امت دے طرفوں کر رہا ہوں۔ او نوجوانوں پتہ چلی ہے میرے نبی نے قربانی دے موقع تے بھی اپنی امت نو یاد رکھے آوے، نبی پاک علیہ السلام نال پیار کرن والے آ، تے میرے نبی کیوں نہ اپنی امت نال پیار کر دے۔ مولا کائنات فرما دینے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ میرا نبی امت دے مسئلے اندر بڑا حریص بن کے آیا اور میرے محبوب نبی علیہ السلام تشریف فرما، میری اور تسا دے محبوب پیغمبر جناب محمد
اچھی کو صلی اللہ رنگ لگ گئے سارے زمانے نو رنگ لگ گئے سارے زمانے نو محبوب حق سبحان آیا رنگ لگ گئے سارے زمانے نو رنگ لگ گئے سارے زمانے نو محبوب حق سبحان آیا کل نبی رسولان دا بن کے کل نبی رسولان دا بن کے میرا پیر امام آیا رنگ لگ گئے سارے زمانے نو سونے برگن سونا کوئی آیا ہے شانوں سے جیا کسے نہ پایا ہے جنہوں سمجھ آئی اچھی کو سبحان اللہ شانوں سے جیا کسے نہ پایا ہے جس دی تعریف تصیف دے لئی جس دی تعریف تصیف دے لئی عرشاں تو رب دا قرآن آیا نبی پاک تشریف فرما امت نال نبی پاک دا پیار میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرن والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرن والے یا دیوانیاں پروانیاں توجہ کرنا میرے محبوب پیغمبر تشریف فرمانے امام کائنات صلی اللہ علیہ وسلم نال پیار کرن والے آؤ ہر نبی اپنی امت نال پیار کرن والا بن کے آیا اسی طرح میرے پیغمبر ایک دن تشریف فرمانے امام کائنات صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام فرماندے نے ایک دن حضرت عیسیٰ اج اپنے رب نال گلاں کر رہے نے گلاں کردیاں حضرت عیسیٰ فرماندے نے اے میرے اللہ ٹھیک ہے میری امت بڑی گنہگار ہے ٹھیک ہے میری امت بڑی سیاکار مالک میں رد کرنا ماں ان تو عذبهم فَإِنَّهُمْ عِبَادُكَ وَإِن تَغْفِرْ لَهُمْ فَإِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ نبی پاک نے حضرت عیسیٰ دا قول اپنی زبان تے لے آنداوے میرے مصطفیٰ پڑھ دیاں بار بار آقا فرما رہے نے ان تو عذبهم فَإِنَّهُمْ عِبَادُكَ اے میرے اللہ اے میرے مالک جی اے میرے خالق جی اللہ میری امت بڑی گنہگار ہے اللہ بڑی سیاکار ہے اللہ بڑی خطا کار ہے ان تو عذبهم فَإِنَّهُمْ عِبَادُكَ اے میرے اللہ اگر انہوں عذاب دے میں گا اللہ بندے تے تیرے ہی نے اللہ انہوں عذاب دے میں گا اللہ بندے تے تیرے ہی نے اگر انہوں معاف کر دے میں گا اللہ تینوں پوچھن والا نہیں ہے اللہ تینوں سوال کرن والا نہیں ہے راوی بیان کر داوے میرے مصطفیٰ بار بار فرما رہے نے ان تو عذبهم فَإِنَّهُمْ عبادک چلدیاں نبی پاک نے اپنے غطانوں بلند کیتا وے انج کشکول بنا لیا اپنے رب دے سامنے میرے نبی کھڑے ہو گئے آقا فرما دینے ان تو عذبهم فَإِنَّهُمْ عبادک اے میرے اللہ اگر انہوں عذاب دے میں گا اللہ بندے تے تیرے نے نالے نبی پاک کے گلاں کر رہے نالے نبی پاک دی اکھاں دے اندر آنسو جاری ہو گئے نے نالے میرا نبی رو رہے آوے نالے رب نو کہہ رہے نے اللہ میری امت نو عذاب نہ دینا اللہ میری امت نو سزا نہ دینا اللہ میری امت سختی نہ کرنا روندیاں میرے محبوب پیغمبر
پیغمبر دیاں اکھاں دے اندر آنسو جاری ہو گئے نے او نوجوانوں بزرگوں آج معاشرے دی اندر کوئی روندا وے اپنے بھائیاں دیاں دکھاں دی وجہ تو کوئی روندا وے اپنیاں بہناں دیاں دکھاں دی وجہ تو باپ روندا وے اپنی اولاد نو دکھی ویکھ کے یار روندا وے یار نو دکھی ویکھ کے میرا نبی اپنے پتراں دی جدائی اندر نہیں اپنیاں دھیاں دی جدائی اندر نہیں میرا نبی امتیا میری تیری خاطر رو رہے آوے میری تیری خاطر آنسو بارے آوے آقا داروں کی تار روئی جا رہے نے تے نبی پاک جدو روئے نے اللہ فرما دینے یا جبریل جی رب جلیل کیا ڈرے اللہ فرما دینے جلدی جا تے میرے نبی نو پوچھ گیا سونیا کیوں رو رہے آوے سونیا کیوں آنسو بارے آوے حضرت جبریل آئے نے آپ کے رض کرتے نے سونیا رب پوچھ رہے آوے رون دی وجہ کیا گئے او نوجوانوں بزرگوں نبی پاک علیہ السلام روندیاں آقا فرما دینے اللہم امتی و بقا اللہ میری امت دا کی بنے گا اللہ میری امت دا کی بنے گا اللہ میری امت امتی و بقا امت دیاں گلاں کردیاں نبی پاک دیاں کھاں دے اندر موتیاں جیسیاں لڑیاں آنسوان دیاں بہ رہیاں دے جناب جبریل آندے نے سونیاں رون دی وجہ کیا گئے آقا فرما دینے ہے جبریل میں تے دنیا دے کسے دکھ اندر نہیں اپنی امت دے غم اندر ہو رہے آواں اپنی امت دے غم اندر آنسو بہارے آواں اللہ فرما دینے ہے جبریل میرے نبی نو جا کے کہہ دے سونیا نہ رو امت دے غم اندر سونیا نہ رو امت دی پریشانی دی اندر ایک بارا اپنے رب کو لے آلے کل قیامت والا دن ہوئے گا اِنَّا سَنُرْزِيكَ فِي أُمَّتِكَ اِنَّا سَنُرْزِيكَ فِي أُمَّتِكَ وَلَا نَسُوكَ اے میری سونیاں جدو کل قیامت والا دن ہوئے گا نہ رو امت دے بارے نہ صبح امت دے بارے اے میرے لاڈلے پیغمبر جی اے میرے پیارے پیغمبر جی جدو میری عدالت اندر اپنی امت نو لے کے آمیں گا آج نہ رو آج دل چھوٹا نہ کر اِنَّا سَنُرْزِيكَ فِي أُمَّتِكَ وَلَا نَسُوكَ اے میری محبوبہ بس کر دے اپنے آنسو صاف کر لے سونیا محبوبہ نہ غم زدہ ہو جدو میری عدالت اندر آئیں گا امت دے مسئلے اندر نہ غم زدہ ہو اپنی امت دے بارے میں رب نو کہندہ جائیں گا رب میں مندہ جاوے گا محبوبہ امت دے بارے نہ غم زدہ ہو امت دے بارے اسی تینوں پریشان نہیں ہون دے آنگے محبوب امت دے بارے جی میں تو کہندہ جائیں گا میں رب میں مندہ جاواں گا میرا نبی میری تیری خاطر آنسو بہائے امتی و بقا تے امت دا کیا حال ہو گیا امت نے نبی پاک دی کنی کو گل مننی ہے امت نے نبی پاک نال کنہ کو پیار کیتا ہے اے پیار ہے ساڑا فجر دی اذان ہوئی تے ستے رہے زور دی اذان ہوئی تے ستے رہے کران دے کر بے نمازی ٹبران دے ٹبر بے نمازی خامدے تے بے نمازی بیویے تے بے نمازی بچے نے تے بے نمازی بیٹیاں نے تے بے نمازی ڈاکٹرے تے بے نمازی طبیبے تے بے نمازی کر بھریا پیائے بے نمازیاں دے نال نبی پاک تیری میری خاطر ساری رات سبحان اللہ میری امت دا کی بنے گا امت نے اے نبی دی محبت دا مول پایا ہے ایک نماز بھی با جماعت مسجد اندر آ کے پڑھنو تیار ہے گھر پرے پہنے بے نمازیاں پکے مسلمان نے پکے وابی نے پکے اہل سنت نے پکے دیوبند نے لیکن نماز دی واری آئے کیے جی میرے کپڑے نپاک نے سونیاں تیرا دل نپاک ہو گیا نبی پاک علیہ السلام نے اینا پیار کیتا ہے اپنی امت دے نال
اما جی سیدہ عائشہ صدیقہ سابقہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا میرے محبوب پیغمبر علیہ السلام نل پیار کرن والے امام کائنات نال محبت کرن والے دیوانے پروانے توجہ کرنا نبی پاک دا امت نال پیار نبی پاک دی امت نال محبت اما جی سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے میرے محبوب پیغمبر تشریف فرمانے ایک رات نبی پاک عشاء کی نماز پڑھ کے گھر اندر آئے او نوجوانوں بزرگوں نبی پاک نے فرمایا وے او جوانوں عشاء کی نماز پڑھ کے وقت نال سو جایا کرو عشاء کی نماز پڑھ کے ساری رات گلاں نہ کریا کر عشاء کی نماز پڑھ کے فضول نہ جاگیا کر میرے پیغمبر فرماندے نے عشاء دی نماز پڑھ کے وقت نال سو جایا کرو نبی پاک علیہ السلام نال پیار کرن والے اما جی ایسا فرما دیاں نے ایک رات چل دیاں میں گھر اندر لیٹ گئیاں آرام کر رہی ہیں ادھر نبی پاک آئے نے آپ نے تھوڑی دیر آرام کیتا وے اور صدقے جاواں قربان جاواں اے ویکھ میرے نبی دی محبت اے ویکھ میرے نبی دا پیار اے ویکھ میرا نبی کنیاں محبتاں تیرے نال کردا وے اما ایسا فرما دیاں وے نبی پاک تھوڑی دیر آرام کیتا او نوجوانو میرے نبی نو تے میری تیری خاطر راتاں نو نینداں وی نہیں آندی میرے نبی نو تے میری تیری خاطر راتاں نو چین نہیں آندا نبی پاک اٹھے نے حضور نے وضو کیتا وے وضو کرن دے بعد اما عائشہ صدیقہ فرما دیاں دے نبی پاک کھڑے ہو گئے رب دی حضور کھڑے ہو گئے قیام دی حالت دی اندر نالے نبی پاک قیام کر رہے نالے نبی پاک رو رہے کتے نبی پاک رکوے جاندے رکو دی حالت اندر ہو رہے آقا سجدے دی اندر جاندے سجدے اندر ہو رہا ہے حتیٰ کہ چل دیاں ساری رات گزر گئی ہے میرے مصطفیٰ بے چینیاں میرے مصطفیٰ نبی پاک ساری رات روندیاں گزار دیتی قیام اندر گزار دیتی ایک کوئی دعائے ایک کوئی التجائے اللہ میری امت نو معاف کر دے اللہ میری امت نو معاف کر دے اما جی ایسا صدیقہ رضی اللہ تعالیٰ نہ بیان کر دیاں دے ساری رات گزر گئی جدو صبح دی نماز دا ٹائم ہویا نبی پاک نماز پڑھا کے گھر اندر آئے نے میں نبی پاک وال ویکھیا پیر سوج گئے میرے نبی دے اکھاں سوج گئیاں میرے نبی دیاں چہرے تے برم بن گئے میرے نبی دے ساری رات قیام کرن دی وجہ تو اللہ فرماندے نے اے میری سونیاں یا ایوہ المزمل یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا اِنَّا سَنُلْقِي عَلَيْكَ قَوْلًا ثَقِيلًا میرے رابنوں کہنا پہ گیا اللہ فرماندے نے محبوبا نہ ساری رات جاگیا کر نہ ساری رات بے چین ہویا کر اے میری محبوبا نہ ساری رات جاگیا کر او نوجوانوں بزرگوں آج نوجوان جاگ داوے رستی اندر کھڑا ہو کے لوگاں نو لٹن واسطے جاگ دے امتیا میرا نبی میں نو تینوں بخشوان واسطے جاگے امتیا میرا تیرا نبی میری تیری فکر اندر ساری رات جان کے ننگاوے تو نبی پاک دی محبت دا کی مول پایا ہے ساری رات چوکاں چرائے اندر کھڑیاں کے گزار دینا ہے ساری رات فلماں ویکھ دیاں گزار دینا ہے ساری رات بدکاریاں ویکھ دیاں گزار دینا ہے تو میرے نبی دی محبت دا کی مول پایا ہے
اللہ فرماندے نے سونے نہ ساری رات جاگیا کر، رات دا کچھ حصہ قیام کریا کر تے کچھ حصہ آرام ہی کر لیا کر، کچھ حصہ سو بھی لیا کر۔ اتنی فکر میرے نبی نو اپنی امت دیئے۔ نبی پاک علیہ السلام نال پیار کرن والے اماں جی عائشہ صدیقہ دوسری حدیث دی راوی بیان کر دیا نے، ایک دن میرے مصطفیٰ عشاء کی نماز پڑھ کے میرے گھر اندر پہنچے نے تے میں سو گئی ہوں۔ نبی پاک نے دیکھے آج میری ایسا سو گئی ہے تے نبی پاک نے ایسا ایسا دھیمے دھیمے چل دے جا رہے، آپ واپس جا رہے نے۔ ہم ایسا فرما دیا نے حالانکہ میں جاگ رہی سا، میرے دل اندر خیال آیا آج پتہ نہیں نبی پاک کدے گھر اندر جانا چاہتے نے۔ ہم ایسا فرما دیا نے نبی پاک میرے گھر اندروں نکلے، چلدیاں چلدیاں نبی پاک نے اپنا رخ قبرستان وال کر لے آوے تے میں بھی نبی پاک دے پیچھے میں آکھیا ویکھاں تے سینا میرا نبی کتھے جاندا وے۔ او نوجوانوں بزرگوں توجہ کرنا، امام کہنا چلدیاں چلدیاں اود والیاں دے قبرستان چلے گئے۔ رات دی تاریکی ہے جدوں نبی پاک قبرستان چلے گئے، انج میرے نبی نے اپنیاں چولیاں پھیلا لیاں نے، اپنے ہاتھ پھیلا لینے رب دے حضور۔ او نوجوانو جدو سارے ہی سو جاندے نے، جدو بھائی بھی سو جاندے نے، او جدو بہناں بھی سو جاندیاں نے، جدو مائی تے باپ بھی سو جاندے نے، جدو محبت دے دعوے دار سارے ہی سو جاندے نے، او دو اگر میرے تیرے حق اندر جاگ کے کسے دعاواں کی دیاں نے، انہوں میرا نبی کیا جاندہ ہے، انہوں آمینہ دا لالا کیا جاندہ ہے، انہوں نبیان دا دھلارا کیا جاندہ ہے۔ نبی پاک قبرستان کھڑے ہو گئے، آقا نے چولیاں چوک لیاں نے تے نبی پاک دعا کر رہے نے۔ اتنی لمبی دعا میرے مصطفیٰ نے کی تھی۔ آقا فرماندے نہیں اللہ میرے یہاں یارانوں معاف کر دے، اللہ میرے یہاں بیلیاں نو معاف کر دے، او دوالیاں نو معاف کر دے۔ او نوجوانوں بزرگوں سانو تے موقع ہی نہیں ہے، سانو تے فرصت ہی نہیں ہے، کتنی دیر گزر گئی، اسی تی اپنے ماپیاں دیاں قبراں بھی پلا چھڑیاں نے، اسی تی اپنے بھائیاں دیاں قبراں تے بھی جا کے دعا نہیں کر دے۔ او نوجوانوں بزرگوں میں لمحہ فکریہ دینا فوت ہونے والے پیاریاں دیاں قبراں تے جا کے دعا کریا کرو۔ اگر باپ ٹور گیا وے، ماں ٹور گئی ہے، بڑھے ماں باپ دی قبر تے جا کے دعا کریا کرو۔ کدی آکھیا کرنا کھڑے ہو کے ربنا اغفر لی والی والدیا، ربنا اغفر لی والی والدیا، اللہ میری ابو نو معاف کر دے، اللہ میری امی نو معاف کر دے۔ کدی کھڑا ہو جایا کر پیاریاں دیاں قبراں تے رو رو کے دعاواں کریا کر، اللہ میری امی نو معاف کر دے، اللہ میری ابو نو معاف کر دے۔ نبی پاک کھڑے نے نالے دعاواں کر رہے نے، نالے امام کائنات دارو کی تار ہو رہنے، نبی پاک نال پیار کرن والے ایڈی لمبی دعا میرے مصطفیٰ نے کی تھی۔ انج لگدا وے جی میں میرے نبی اپنے فوت ہون والے پیاریاں نو الوداع کہہ رہے ہیں۔ میں نبی پاک دیاں انہاں یاراں دیاں جدائیاں پہ رہیاں نے۔ او نوجوانوں بزرگوں نبی پاک نے اپنی فوت ہوئی امت نو بھی نہیں بھلایا، نبی پاک نال پیار کرن والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرن والے دیوانے پروانے میرے پیغمبر نے اپنی امت دا کنا خیال رکھے آوے۔ نبی پاک جا رہے نے اسمان دی سیر واسطے، جبریل آئے محبوب علیہ السلام نو لین واسطے۔ نبی پاک نے زمین تے اپنی امت نو یاد رکھے آئے، پتہ تے تاں لگدا ہے نا سجنان دا، یاران دا، محبتان دا، پیار دے دعوے داران دا۔ اتھے کیے
کرسی مل گئی ہے عہدہ مل گیا ہے گئے سب سجن تے یار تے محبت دے دعوے دار لیکن میرے محبوب زمین تو اسمان دے سفر واسطے جا رہے ہیں تے جناب جبریل آئے تے آکے محبوب علیہ السلام نے پیغام لے آکے دیتا کیا کیا سونا مدنی ہو تیارے فلکان تے صدیا پروردگار جنہوں سمجھ آئی اچھی کو سبحان اللہ سونا مدنی ہو تیارے فلکان تے صدیا پروردگار فلکان تے صدیا پروردگار جبریل آیا ہے لے کے سواری جبریل آیا ہے لے کے سواری فلکان تے جانا ہے کر لو تیاری نبیان دا لاڑا ہاں ہاں نبیان دا لاڑا جی نبیان دا لاڑا ہویا سوارے فلکان تے صدیا پروردگارے سونا مدنی ہو تیارے فلکان تے صدیا پروردگارے فلکان تے صدیا پروردگارے جبریل رک جا اگے نہیں آنا جبریل رک جا اگے نہیں آنا میں تے میرے یار آج کلیاں بانا میں تے میرے یار آج کلیاں بانا پانچ نمازاں لئی ہو تیارے فلکان تے صدیا پروردگارے مسجد یکسا نبیان دی بھیڑے مسجد یکسا نبیان دی بھیڑے اج راتی ہونا پیران دے پیرے اج راتی ہونا پیران دے پیرے امامت کرائی ساڈی سرکارے امامت کرائی ساڈی سرکارے فلکان تے صدیا پروردگارے نبی پاک رب کو لے گئے رب نے میرے نبی نے تحفے اندر کئی تحفے دیتے 50 نمازاں دیتیاں کنیاں نمازاں جڑے پڑھ دیو کنیاں نمازاں ہولے ہولے بول دیو نمازاں 5 ہی نے جدو ملیاں سن ادو 50 سن کنیاں نمازاں نبی پاک علیہ السلام نو 50 نمازاں دا تحفہ جدو ملیا نا اللہ اکبر کبیرہ تے حضور لے کے واپس آ رہے خوشی خوشی جناب موسیٰ نال ملے جی کی ملے آئے 50 نمازاں تو فی اندر ملیاں نے حضرت موسیٰ فرماندے نے سونیاں 50 نمازاں تیری امت نے پڑھنیاں تے 5 نہیں پڑھ دے مر جانے تے 50 کے نہیں پڑھنیاں تھا یہ تھے 5 نہیں پڑھ دے 50 کے نہیں اچھا کی کریے سونیاں رب والے جاؤ نبی پاک علیہ السلام آج دا کوئی لیڈر کوئی قائد ہوں دا تے کہندہ پڑھن نہ پڑھن اونا دی سیتے سرے میں نو مل گئیاں نے ایک خاص تحفہ ہے میں واپس نہیں کر سکتا لیکن میرا نبی 9 چکر لائے میرے پیغمبر نے اس امت دے پیار دے اس امت دی محبت اندر رب کو بار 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 تے چکر اللہ 5 رہ گئیاں تے موسیٰ علیہ السلام فرماندے نے سونیاں ایک اور چکر ماریا کہوں جی لگ جانا چاہیے دا سی کہ نہیں کئی آندے نے لگ جانا چاہیے دا سی نا 50 تو بھی چونڈ چھوڑ دی ہے ایک اور گیڑا ماریا نبی پاک فرماندے نے ہون مینوں رب کو لے جان لگیاں شرم ہوں دیئے اسمان تو آواز ہوں دیئے محبوبہ تیری امت دے لوگ پڑھن گے 5 میں رب ثواب پجامہ دا دے چھڑاں گا 9 بارہ میرے نبی گئے میری تیری خاطر اور نبی پاک علیہ السلام دا کنا پیار حضور فرماندے نے لولا ان اشکا علی امتی لامرتہم بالسواک آقا فرماندے نے اگر مینوں میری امت تے بوجھ تے پاری نہ نظر آندا تے میں اپنے رب نو کہندا اور اپنی امت نو حکم دیندا
کہ ہر نماز تو پہلا مسواک کریا کرو، ہر نماز تو پہلا مسواک کریا کرو۔ امت دی مشقت ویکھ کے میں نہیں آکھیا تاکہ میری امت کسی مشکل اندر نہ پہ جائے۔ اے تے دنیا تے نبی پاک دا پیار تے قیامت والے تے نبی پاک دا پیار۔ آخری بات میری اور تساں دے محبوب پیغمبر جناب محمد اچھی کو صلی اللہ آقا میرا سونا تے سونے او دنین، آقا میرا سونا تے سونے او دنین، حلیمہ دا پیارا تے آمینہ دا چین، آقا میرا سونا تے سونے او دنین، حلیمہ دا پیارا تے آمینہ دا چین، حلیمہ دا پیارا تے آمینہ دا چین، لے جا براق نال تے ناخن تو دیر لا، لے جا براق نال تے ناخن تو دیر لا، جبریل میرے محبوب نو لے کے آ، یو میرا حکم ہے، یو میرا حکم ہے، یو میرا کہن، یو میرا حکم ہے، یو میرا کہن، حلیمہ دا پیارا، حلیمہ دا پیارا تے آمینہ دا چین، حلیمہ دا پیارا تے آمینہ دا چین، آقا نے جو بھی منگیا رب نے دے دیتا، سونے نے جو بھی منگیا رب نے دے دیتا، اقصا دے وچ صدقے تے نبیاں نو کہہ دیتا، اقصا دے وچ صدقے تے نبیاں نو کہہ دیتا، ایو آخری نبی، ایو آخری نبی، ایو آخری نبی کے سارے سن لیں، حلیمہ دا پیارا تے آمینہ دا چین، آقا میرا سونا، آقا میرا سونا تے سونے او دنین، حلیمہ دا پیارا تے آمینہ دا چین، دے کے پنجا نماز رب آقا نو توریا، دے کے پنجا نماز رب آقا نو توریا، موسیٰ نے آقا نو عرش ول موڑیا، موسیٰ نے آقا نو عرش ول موڑیا، نادک نے تیرے امتی، نادک نے تیرے امتی نہ اے نہ بھار سین، حلیمہ دا پیارا تے آمینہ دا چین۔ قیامت والا دن میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرن والے آپ، امام کائنات نال محبت کرن والے دیوانے پروانے آؤ، دنیا تے رہنے آؤ، بڑی بڑی جات نبی پاک نے امت نال پیار کیتا ہے۔ آج قیامت والا دن ہے، آج میرے نبی دی امت بلکہ ساری اولاد آدم بڑی پریشان ہے۔ اس پریشانی دی اندر اتنی پریشانی لوگاں تے چاہ جائے گی، حتیٰ کہ لوگ پسینے اندر شرابور نے، آج بھائی بھائی دے کام نہیں آ رہے، آج ماں پتران دے کام نہیں آ رہی، آج باپ اولاد دے کام نہیں آ رہی، لوگاں تے پریشانی چھا جائے گی۔ لوگ چل دیاں حضرت آدم کول جان گے، ابو جی ابو جی آج تہاڈی اولاد پریشان ہے، رب دی عدالت اندر ساڈی سفارش کرو، اللہ پریشانی دور کرے۔ او نوجوانوں بزرگوں حضرت آدم کہہ دیں گے میں رب دے سامنے نہیں جا سکدا،
رب نے آکھیا سی دانا نہیں کھانا میں کھا بیٹھا لوگ جان گے حضرت نوح دے کول آج نبی نو بھی جواب دے رہے لوگ جان گے حضرت موسیٰ دے کول جناب موسیٰ بھی جواب دے دیں گے لوگ جان گے حضرت ابراہیم دے کول ابراہیم نبی بھی جواب دے دیں گے حضرت عیسیٰ کو لے آ جان گے حضرت عیسیٰ کہیں گے او دنیا دیو لوگو آج میں توانو مشورہ دینا ایک نبی رب دا ایسا وے ایک نبی رب دا ایسا وے جڑا بڑا پیار کردے اپنی امت نال بڑی محبت کردہ وے او دے والے جاؤ او دی رب آج نہیں موڑے گا او دی رب آج نہیں موڑے گا او دا نام کیا ہے حضرت عیسیٰ کہیں گے او دا نام محمد ہے او دا نام احمد ہے او دا نام مجتبہ ہے او دا نام مصطفیٰ ہے او دا نام مرتضیٰ ہے او دا نام احمد ہے او دے کلے چلے جاؤ او نوجوان بزرگو آج میرے نبی دی گنہگار امت آج سیاہکار امت جلدیاں نبی پاک دی خدمت اندر حاضر ہو جائے گی آقا فرما دینے اللہ نے ہر نبی نو ایک ایک دعا دیتی ہے حضرت آدم نے دنیا تے مانگ لئی حضرت نوح نے دنیا تے مانگ لئی حضرت ہود نے دنیا تے مانگ لئی حضرت موسیٰ و عیسیٰ یوسف کے نانی یعقوب سارے نبیوں نے دنیا تے دعا مانگ لئی ہے امتیا ویکھ تیرا نبی کنا پیار کر آقا فرمان دینے میں وہ دعا دنیا تے نہیں منگی وہ سانب کے رکھیے سنبھال کے رکھیے سونے آقا دے واسطے آقا فرمان دینے جدو قیامت والا دن ہوئے گا میری گنہگار امت آئے گی میری سیاہکار امت آئے گی میں ادن و دعا منگاں گا رب میری دعا سن لوے گا نبی پاک کو لے آگئے اللہ دی حضور سفارش کرو سونیاں پیاس بڑی لگی ہے گرمی دی جد شدت دی وجہ تو محبوب سونیاں پریشانیاں نے گھیرا پایا وے آج تے ماں بھی کم نہیں آ رہی آج تے بھائی بھی کم نہیں آ رہے آج تے رشتہ دار بھی چھڑ گئے نے سونیاں نبی آج تے محبت دے دعوے دار بھی چھڑ گئے نبی پاک اپنی امت نو لے کے اللہ دی عدالت اندر آ جان گے تے رب دا ترلا پائیں گے آقا فرما دینے میدان معاشر والے دن مقام محمود لگ جائے گا میں مقام محمود تے کھڑا ہو کے اپنے رب دے سامنے سر سجدے اندر سٹ لواں گا تے ایسیاں دعاواں پڑھاں گا ایسے بول بولاں گا ایسے کلمات بولاں گا جڑے آج مینوں یاد نہیں نے میرے بولاں دی وجہ تو میرے سجدے اندر پہن دی وجہ تو میں اپنے رب نو آکھاں گا اللہ میری امت نو معاف کر دے اللہ میری امت نو معاف کر دے اللہ میری امت نو معاف کر دے اللہ فرمان گے سونیاں سار سجدے وچ چک لے اے میری محبوبہ ارفع راسک یا محمد ارفع راسک یا محمد اے میری محبوبہ اپنا سر چک لو اپنا سر اٹھا لو دسونا کی آندے ہو آقا فرمان گے اللہ اے میری امت نو معاف کر دے اللہ میری امت نو معاف کر دے آج میرا نبی امت دے حق اندر سفارش کرے گا میرے نبی دیاں بولاں دی وجہ تو حضور دی سفارش مان کے رب ساری امت دے بیڑیاں نو پار کر چھڑے گا میرا نبی سفارش کرے گا جتھے نبی موسیٰ عیسیٰ جواب دے دیں گے اوتھے بھی کم ہونا ہے تے ساڑھے آخری نبی نے کم ہونا ہے رب دی عدالت اندر تے کیویں سفارش دن حشر دے سجے دے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا دن حشر دے سجے دے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا میرے پیر نے رب نو منا لینا ساڈے ورگیاں گنہگاراں نو ساڈے ورگیاں گنہگاراں نو سن گھٹ کے سینے لا لینا دن
دن حسیر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا اتھے سب نبیاں نے نہ کرنی بس پیر میرے نے ہاں کرنی اتھے سب نبیاں میرے آقا نو اتھے سب نبیاں میرے آقا نو اپنا سردار بنا لینا دن حسیر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا اتھے کوثر دا ایک غوض سی جتے سونا جلوہ فروز سی اتھے کوثر دا ایک غوض سی جتے سونا جلوہ فروز سی جد پیر میرے جھنڈا حمد والا بسم اللہ پڑھ کے اٹھا لینے دن حسیر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینے میں منی آئے جنت بہوں سونی پر اس دن اس تے عروج سی پر اس دن اس تے عروج سی جد پیر میرے سنیاراں او دے وچ ڈیرا لا لینا اللہ تعالیٰ سیمانیہ دے اندر سانو بھی نبی پاک نال سچی تے پکی محبت کرن دی توفیق عطا فرمائے اللہ جی میں ساڈا نبی ساڈے نال پیار کردا رہیا ہے اللہ سانو بھی اوویں دا پیار کرن دی توفیق عطا فرما ایک آدھا پیار ہے ایک پاسے نبی پاک دا فرمان ہے ایک پاسے نہیں جی میری برادری نہیں مندی مولوی جی ساڈے رواج ہی نہیں ساڈے رسم ہی نہیں میری قوم میرا قبیلہ رشتہ دار نہیں مندے تھوڑی دیر واسطے کی ہویا بیٹے دی شادی خوشی دا موقع ہے تھوڑی دیر واسطے تھوڑے وقت واسطے اسی ٹول تے ٹمکا تے دنیا دے گاجے تے باجے چلا لیے پھر اسی نبی پاک نال محبت دا نہیں مولا کائنات فرماندے نے لقد جاءکم رسول من انفسکم اللہ فرماندے نے میرے محبوب نبی علیہ السلام تے عزیز علیہ مانتم امت تے کوئی بھی مشکل آئے کوئی بھی دکھ آئے تے میرے نبی تے گراں گزر دیئے میرے نبی نو پریشانی لگ جان دیئے امت دا دکھ تے غم میں کہ اللہ تعالیٰ سیمانے دے اندر سنو نبی پاک